کیا گمراہی والا ہٹی دا آخر آئے جنہ جنہ راما ہوتے پیدا کیا پھر آگے کیا گمراہی والا ہٹی دا آخر آئے لگے جس مٹی کے قدم حضور دے لگے جس مٹی کے قدم حضور دے خوشبو دا آنا ہو بکار وکھرا اللہ اللہ کے دے اچ شان ہے حضور دے اللہ اللہ کے دے اچ شان ہے حضور دے اے بات تمام رسولہ دے ایک نور کی دے چمکارا تو مصدف میں پیسوی نظرے سیندی بکریہ ہے مسکارا ہے شمس قمر تو بد روشن سید روح انور دیا دھارا رب بشک جسی فردوسی نو سید امت دتاوے دارا لگے جس مٹی اتے قدم حضور دے خوشبو دا آنا بکار وکرا اللہ اللہ کے دے اچ شان ہے حضور دے جتھے جتھے لگا پیارے لبا دا لوہا بکھے اتھے اتھے پیڑ گئی ہڈی دی شتاب ہے جتھے جتھے لگا پیارے لبا دا لوہا بکھے اتھے اتھے پیڑ گئی ہڈی دی شتاب ہے آنکھیں علی دی ایڑی غار دے رفیق دے آنکھیں علی دی ایڑی غار دے رفیق دے ملے دوہانی دلدار وکھرا اللہ اللہ کے دے اچ شان ہے حضور دے اور تجھو یہ فتح دی رٹ لگی جنہ دی زبان تے انہا دا یقین نہیں پورا پورا آگ تے اے فتح کے دی رٹ لگی جنہ دی زبان تے انہا دا یقین نہیں پورا پورا آگ تے روحما بینہم مدنی دے یارہن روحما بینہم مدنی دے یارہن انہا تو نہیں حدر قرار وکھرا اللہ اللہ کے دے اچ شان ہے حضور دے جس نو حضور نے مسلح پہ کھڑایا ہے اس کی میں فاطمہ بطول رجایا ہے جس نو حضور نے مسلح پہ کھڑایا ہے اس کی میں فاطمہ بطول رجایا ہے حیدر قرار پچھو بڑیاں نمازہ ہے حیدر قرار پچھو بڑیاں نمازہ ہے بھنگیاں نے چھڑا تقرار وکھرا اللہ اللہ کے دے اچ شان ہے حضور دیا لکھ واری جند قربان ان ساریا تو رب دے رسول دے پیاریا تو لکھ واری جند قربان ان ساریا تو رب دے رسول دے پیاریا تو کم تر رب تین بخش جہان وچ کم تر رب تین بخش جہان وچ شریدہ فن کردار وکھرا اللہ اللہ کے دے اچ شان ہے